عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم
انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون إنهم لن يغنوا عنك من الله شيئا وإن الظالمين بعضهم أولياء بعض والله ولي المتقين وقال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها الذين آمنوا من يرتد منكم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه أذلة على المؤمنين عزة على الكافرين ولا يخافون لومة لائم صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پاک مقدس مطہر اعلی و بالا ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام المرسلین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے حضرات دی وقار اللہ رب العالمین دا بے حد و حساب شکر ہے کہ جس نے سانو اسلام جیسی نعمت عطا فرمائی ہے اور آپ علیہ الصلاۃ والسلام دا امتی بنایا ہے۔
امتی ہون دی حیثیت دے نال ساڈے سب دا یہ حق بند ہے کہ اپنے پیر و مرشد پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شریعت عمل پیرا ہوئیے، اور آپ دی ہر ایک دتی ہوئی تعلیم نو اپنی زندگی دے اندر لے آئیے۔ آپ علیہ الصلاۃ والسلام دی شریعت نو دل و جان تو تسلیم کر کے اس نو اگے لوگاں تک پہنچائیے۔ جس آدمی دے اندر اے صفت اے خوبی موجود ہے کہ وہ نبی پاک علیہ الصلاۃ والسلام دی شریعت دے اتے صحیح معنی دے نال عمل کرن والے، آپ علیہ الصلاۃ والسلام دی شریعت دے اتے عمل پیرا ہو کے اس نو دوسرے لوگاں تک پہنچاندے، خود بھی عامل ہے، دوسرے نو عمل کرن دی دعوت دیندا ہے، تو ایسا آدمی پاک پیغمبر علیہ الصلاۃ والسلام دا سچا امتی بھی ہے، اور ایسا آدمی حقیقت دے اندر مسلمان بھی ہے، لیکن اس دے برعکس اگر کوئی ایسا آدمی ہویا کہ جس نے پاک پیغمبر علیہ الصلاۃ والسلام دی تعلیمات دے مقابلے دے اندر او بندہ معاشرتی اور سماجی دباؤ دا شکار بن گیا اور پاک پیغمبر علیہ الصلاۃ والسلام دیاں تعلیمات دے اتے صرف اور صرف اس وجہ تو عمل نہیں کردا کہ لوگ کی کہیں گے، اللہ رب العزت دے احکامات دی خوب نافرمانی کر دے، پاک پیغمبر علیہ الصلاۃ والسلام دی ہر سنت دے خلاف اپنا قدم اٹھان دے، صرف اس بنیاد تے، صرف اس وجہ تو کہ اگر میں اس طرح کیتا تے معاشرے دے لوگ کی کہیں گے، یار دوست کی کہیں گے، محلے دار سوسائٹی والے کی کہیں گے۔ حضرات ایسا دباؤ ہے جو انسان دے دل و دماغ تے اگر سوار ہو جائے تو جلدی اتردا نہیں، ایس دباؤ تو اپنے آپ نو نکالنا ہے۔ اللہ رب العزت دی بنائی ہوئی شریعت جو پاک پیغمبر علیہ الصلاۃ والسلام دے اتے اتاری گئی، اس شریعت نو دل و جان تو ہو کے تسلیم کرنے، او دے مطابق اپنی زندگی دے شب و روز گزارنے، خود بھی عمل کرنا ہے، لوگاں نو عمل کرن دی دعوت دینی ہے، لوگاں دے تانو تشنی، لوگاں دیاں باتاں نو اپنے دل و دماغ تے سوار نہیں کرنا۔ کتنے ہی ایسے افراد
کہ جو شریعت دے بڑے بڑے احکامات دی خلاف ورزی کرتے ہیں، صرف اور صرف اس چیز نو بنیاد بناندیاں ہویاں لوگاں دا ڈر اپنے دل دے اندر بٹھاندیاں، شرم محسوس کردیاں کہ میں شریعت دے اس عمل شریعت دی طرفوں میرے اتے جو فریضے عائد نے انہاں اعمال نو میں کراں گا، اگر لوگ دیکھیں گے تو کی کہیں گے، اگر منو کسی نے دیکھ لیا تو وہ میرے بارے کی سوچے گا، کی گمان کرے گا۔ حضرات ایسا دباؤ ہے کہ جس دباؤ دی وجہ تو ساڈے معاشرے دے اندر بہت زیادہ بد امنی، بد عملی، بہت زیادہ جہالت اور بہت زیادہ ایسے اعمال کہ جنہ دے پیچھے سانو ایک شرم اور لوگاں دا ڈر جو معاشرتی طور تے ساڈے دلاں دے اندر سوار ہے، اسی ڈردیاں چکدیاں کوئی مسئلہ ہی نہیں پوچھتے، جہالت دی زندگی گزارتے رہنے ہیں۔ حضرات بہت بڑا ساڈے اندر ایک منفی پہلو پایا جاندہ ہے جیڑا کہ نہیں ہونا چاہیے۔ ایک طرف اللہ اور اللہ دے رسول نے، ایک طرف معاشرہ ہے، دوست نے، سوسائٹی ہے، لوگ نے، لوگاں دی محبت، لوگاں دی خوشنودی، لوگاں نو راضی کرن واسطے انسان شریعت دی قدم قدم تے نافرمانی کردا ہے کہ کسے طریقے لوگ راضی ہو جان، کوئی بندہ مینوں گل نہ کرے، کوئی بندہ میرے اوتے اپنی انگلی نہ اٹھائے، کوئی بندہ مینوں اپنے تان و تنز دی آواز میری طرف نہ آئے، لوگاں دے تانے اور تشریحاں نو برداشت نہ کرنے والا، اللہ رب العزت دی بنائی ہوئی شریعت، اللہ رب العزت دے احکامات، پاک پیغمبر علیہ السلام دے فرامین آپ دے ارشادات دی سر عام مخالفت کرنے والا، اللہ رب العزت دی ذات ناراض ہوندی ہے تو ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے طریقے دی مخالفت ہوندی ہے تو ہے۔ ہاں لوگ راضی ہونے چاہیے نے، معاشرے دے اندر میرا نام روشن ہو جانا چاہیے، لوگ میرے اتے کسی قسم دا اعتراض نہ کرن، صرف اور صرف اس ڈر نو اپنے دل دے اندر دباندیاں ہویاں لوگاں دے مطابق جو لوگاں دی سوچ ہے، جو لوگ سوچدے نے، جو لوگ چاہندے نے، اللہ رب العزت دی ذات نو چھڈ کے، اللہ دے رسول علیہ السلام دی بات نو چھڈ کے لوگاں دی طرف دیکھدا کہ لوگ معاشرہ کی چاہندے، صرف معاشرے دے لوگاں نو اپنے اس معاشرتی اور سماجی لوگاں نو عام طور تے جو سوسائٹی ہے اور ساڈے اندر جس طرح دے ماحول چل چکے نے، غمی دا موقع ہے، خوشی دا موقع ہے، اور اپنی عملی زندگی دے اندر قدم رکھنے والی زندگی، اور اس میدان دے اندر اسی بہت زیادہ پیچھے، اور اس دے اندر اللہ اور اللہ دے رسول علیہ السلام دیا واضح طور تے نافرمانیاں کرن والے صرف اور صرف بنیاد اے ہے کہ لوگ راضی ہو جان۔ حضرات لوگ بڑا کچھ کہندے نے، اور اس تو پہلے کہندے آئے، موجودہ حالات دے اندر لوگ باتاں کرن تو بعد نہیں آندے، اور آن والے وقت دے اندر بھی لوگ باتاں کرن تو باز نہیں آن گے۔ اس واسطے اساں اے سوچنے اپنے اندروں اس بت نو توڑنے کہ لوگ جو مرضی کہن، لوگ ساڈے متعلقہ جو مرضی سوچن، اسی ہر او کم کرنے کہ جس کم دا اللہ نے سانو حکم دیتا ہے، اللہ دے رسول علیہ السلام دے طریقے دے مطابق کرنے، جس کم نو اللہ رب العزت دی ذات نے ناپسند قرار دیتا ہے، اللہ دی ذات نے منع کیتا ہے، پاک پیغمبر علیہ السلام نے جس کم تو روکیا منع کیتا ہے، میں جو مرضی بھی ہو جائے، لوگ جو مرضی بھی کہندے رہن، میں اس کم نو نہیں کرنا۔ اے ہے شریعت،
یہ ہے شریعت دے احکامات دے اتے عمل پیرا ہونا۔ حضرات ساڈے اندر یہ بہت بڑی کمزوری ہے کہ صرف اور صرف لوگاں نو دیکھنے ہاں اللہ اور اللہ دے رسول علیہ الصلوۃ والسلام دے احکامات کی نے، اسی کنہ چیزاں دے مکلف ہاں اور کنہ چیزاں تو سانو آزاد ہونا چاہیے، رسم و رواج تو، لوگاں دی ذہنیت تو، لوگاں دے خیالات، لوگاں دی سوچاں ایک طرف ہون، اور جیڑی چیز اللہ دی طرفوں ساڈے اتے عائد کیتی گئی ہے، جو شریعت جس شریعت نو اساں تسلیم کیتا ہے، جس شریعت دا اقرار کیتا ہے، جس کلمے نو اساں پڑھیا ہے، آخر اس کلمے دے کچھ تقاضے نے، اللہ دے احکامات دے اتے عمل کرنا ہے، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے طریقے دے مطابق اپنی زندگی نو ڈھالنا ہے۔ اگر انہاں چیزاں دے اندر اسی ناکام ہاں تو لوگ جنہ مرضی بھی ساڈے تے راضی ہون، لوگ جنیاں مرضی بھی تعریفاں کرن، لوگاں دے جناب منہ خشک ہوندے ہون، لیکن ذرہ برابر بھی فائدہ نہیں ہونا، کیونکہ اسی اللہ رب العزت نو راضی کرن دے اندر ناکام ہو گئے۔ تو اس واسطے حضرات اپنے اندروں اے چیزاں کہ جو ساڈے اندر اے ڈر لوگاں دا، اس ڈر نو ختم کرنا ہے۔ لوگ جو مرضی کہن، لوگ جو مرضی سوچن، اے دے متعلق سانو کسے قسم دی کوئی پوچھ گچھ نہیں ہونی۔ پوچھ گچھ اس چیز دے متعلقہ ہے، آخر اللہ رب العزت دے حکمان انہوں تکمیل دے اندر لے کے آئے، اللہ دے حکمہ دے تے عمل کیتا کہ نہیں کیتا، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے احکامات دے اتے اپنی زندگی نو لے کے آئے یا نہیں لے کے آئے، اے چیزاں اللہ نے سانو انہاں چیزاں دا مکلف بنایا ہے، انہاں چیزاں دے اتے عمل کرن دا اللہ نے حکم دیتا ہے۔ اگر انہاں چیزاں نو اسی اپنی زندگی دے اندر لے آواں گے انشاءاللہ کامیابی ہی کامیابی ہے۔ لوگ چاہے ناراض ہون، لوگ جو مرضی کہن، لوگاں دی پرواہ نہیں کرنی۔ اور دیکھیے اللہ رب العزت نے سانو کنہ چیزاں دی اتباع کرن دا اور کنہ چیزاں نو عمل دے اندر لے آندا حکم دیتا ہے۔ آئیے اللہ رب العزت دا قرآن سن دے جانا۔ اللہ رب العالمین فرماندے نے ثم جعلناک علی شریعۃ من الامر فاتبعها ولا تتبع اهواء الذین لا يعلمون۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی اور کائنات دے اندر زندگی بسر کرنے والوں جتنے بھی افراد نے، اللہ رب العزت دا حکم ساڈے سب واسطے آ۔ اللہ رب العالمین فرماندے نے اسا تانوں ایک شریعت، ایک قانون، ایک دین دتا ہے، ایک راستہ دکھا دیتا ہے۔ فرمایا او سیدھا راستہ اللہ رب العزت دے احکامات والا راستہ ہے، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام والا راستہ ہے۔ اے اللہ جی کی کیتا جائے؟ فرمایا فتبعها، اس راستے دی پیروی کرنی ہے، اس راستے دے تے اپنے آپ کو چلانا ہے۔ لوگ جو مرضی آندے رہن، لوگاں دیاں باتاں دی پرواہ نہیں کرنی، لوگاں نو جناب راضی کرن دیاں کوششاں دے اندر اپنی زندگی نو تباہ نہیں کر لینا۔ اس راستے دی طرف چلو، اللہ رب العزت نے جو حکم دیتا اس حکم نو جناب اپنے سینے دے نال لگا کے عمل دے اندر لے کے آؤ۔ کنہ چیزاں دی پیروی نہیں کرنی، ولا تتبع اهواء الذین لا يعلمون۔ فرمایا انہاں لوگاں دی خواہش، انہاں نو جناب اپنے خواہش دے مطابق، جڑے لوگ اپنی خواہش دے مطابق چل دے نے، اپنی منمانی کر دے نے، اللہ دے رسول علیہ الصلوۃ والسلام دے احکامات نو پسے پش ڈال دے نے، انہاں لوگاں دے پیچھے نہیں چلنا، انہاں لوگاں دے راستے نو اختیار نہیں کرنا۔ اللہ رب العزت نے ایسے لوگاں نو جاہل ترین لوگ قرار دیتا ہے۔ فرمایا لا یعلمون، انہاں لوگاں نو تو کسی چیز دا علم ہی نہیں ہے۔ فرمایا ادا نقصان کی ہوئے گا اگر تسی ایسے لوگاں دے پیچھے چلنا شروع کر دیتا کہ جنہاں نے اپنی خواہش نو اپنا معبود بنا لیا۔ فرمایا انہم لن یغنوا عنک من اللہ شیئا، اگر کل قیامت دے دن اللہ رب العزت نے ان احکامات دے متعلقہ پوچھ لیا، فرمایا اے لوگ جنہاں دی تسی پیروی کرتے رہے ہو اللہ دی ذات
تو تانوں بچا نہیں سے سکدے۔ فرمایا اے تے ظالم ترین لوگ نے۔ اللہ رب العزت نے انہاں دے ظالم ہون دے متعلق بیان کیتا وَإِنَّ الظَّالِمِينَ بَعْضُهُمْ أَوْلِيَاءُ بَعْضٍ وَاللَّهُ وَلِيُّ الْمُتَّقِينَ۔ فرمایا اللہ رب العزت دے حکماں نو چھڈ کے، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے طریقیاں نو چھڈ کے، اپنی منمانی کرنے والا، اپنی خواہشات دے مطابق چلنے والا، اپنے دل دی مننے والا، فرمایا اللہ رب العزت نے ایسے لوگاں نو ظالم قرار دیتا۔ فرمایا اللہ ظالم لوگاں نو پسند نہیں کرتا۔ اللہ دے قریبی لوگ کون نے؟ اللہ رب العزت دے پسندیدہ لوگ کون نے؟ فرمایا واللہ ولی المتقین۔ فرمایا اللہ رب العزت پرہیزگار لوگاں نو پسند کرتے ہیں۔ اللہ دے دوست پرہیزگار لوگ نے۔ کیسی پرہیزگاری؟ اللہ رب العزت دے احکامات دے تے عمل کردیاں ہویا ہر ایک نافرمانی تو اپنے آپ نو بچاندے نے۔ اللہ رب العزت نے جنہ کماں تو روکیا انہاں تو رک جان والے، اللہ رب العزت نے جنہ کماں دا حکم دیتا رب العالمین دے ہر حکم نو مننے والے۔ آئیے اللہ رب العزت نے انہاں لوگاں دا اور انداز دے نال جو انداز اللہ رب العزت نے بیان کیتا انہاں دے اندر خوبیاں اور صفتاں کی پائیاں جاندیاں نے، اور پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو بذات خود اللہ رب العزت نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو بھی اے حکم دیتا ہے کہ تساں اگر کسی قسم دے لوگاں نو اپنے قریب رکھنا ہے اور جنہ لوگاں دے تسی قریب ہونا ہے ایسے لوگ ہونے چاہیے نے جڑے اللہ والے لوگ ہون۔ فرمایا اللہ رب العزت دے احکامات نو صحیح معنی دے تے پورا کرنے والے لوگ، تسی ایسے لوگاں نو اپنے قریب بٹھانے اور ایسے لوگاں دے نال محبت کرنی ہے، ایسے لوگاں دے نال تہاڈا ساتھ ہونا چاہیے کیونکہ وہ اللہ والے لوگ نے، اللہ رب العزت دے احکامات دے تے عمل پیرا ہون والے لوگ نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آ کے بیٹھن والے کہ جنہاں نے اپنا سب کچھ قربان کر کے اپنے دین نو بچا کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پاس آ گئے۔ آئیے اللہ رب العزت نے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو یہ ہوئی حکم دیتا، فرمایا اپنا آپ انہاں لوگاں دے اندر گزارو، اپنی زندگی ایسے لوگاں دے اندر گزارو کہ جڑے لوگ صرف اور صرف اللہ دی رضا چاہندے نے، لوگاں دی کوئی پرواہ نہیں لوگ کی کہن گے۔ فرمایا انہاں دے دلاں دے اندر اے بات سوار نہیں، صرف اور صرف انہاں دا مطمع نظر اے ہے کہ اللہ رب العزت دی ذات کیویں راضی ہو جائے۔ اللہ اکبر۔ تو نبی صلی اللہ علیہ وسلم نے یہی حکم دیتا گیا، فرمایا وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ وَلَا تَعْدُ عَيْنَاكَ عَنْهُمْ۔ فرمایا پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی انہاں لوگاں دے نال بیٹھو، انہاں لوگاں نو اپنے قریب رکھو جڑے لوگ اللہ رب العزت دی رضا چاہندے نے۔ فرمایا صبح دے وقت بھی شام دے وقت بھی اپنے رب نو پکارن والے لوگ نے، اپنے رب نو راضی کرنے والے لوگ نے۔ فرمایا اللہ رب العزت نے انہاں لوگاں نو بہت زیادہ پسند کیتا ہے۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اتھوں تک اللہ رب العزت نے اجازت دے دیتی اور اتھوں تک پابند کر دیتا، فرمایا اگر اے لوگ تواڈے کول بیٹھے ہوئے موجود ہون، فرمایا تانوں بالکل اجازت نہیں کہ انہاں لوگاں نو اپنے کولوں دور ہٹاؤ۔ اللہ اللہ۔ آئیے قرآن دا ایک اور حکم سن دے جانا، رب العالمین نے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو منع کر دیتا۔ ایک کس وقت منع کیتا کہ جس وقت مکے دے کوئی بڑے بڑے سردار لوگ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آنا چاہندے ہن اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اپنا جناب معافی ضمیر اپنے دل دی گل سنانا چاہندے ہن کہ دیکھو جی اسی تواڈے نال
ਇਹ ਬਾਤ ਦੇ ਉੱਤੇ ਐਗਰੀ ਹੋ ਜਾਂਦੇ ਆ, ਅਸੀਂ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਜਾਵਾਂਗੇ। ਲੇਕਿਨ ਸ਼ਰਤ ਇਹ ਵੇ ਕਿ ਜਿਸ ਵਕਤ ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆਣਾ ਚਾਹੀਏ, ਇਹ ਤੁਹਾਡੇ ਗਰੀਬ ਕਿਸਮ ਦੇ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਜਿਹੜੇ ਇੰਤਹਾਈ नाजुक हालात के अंदर पाटे पुराने कपड़े डालने वाले जनाब बिल्कुल गरीब तबका लोगों का, असी जिस वक्त आइए इन्हों उठा दिता जाए, साड़ी गल सुननी है तो सिर्फ असी तुहाडे कोल बैठांगे, इन्हां विचों कोई भी उस वक्त मौजूद ना होए। रब्बुल आलमीन ने कुरान के अंदर हुक्म इरशाद फरमा दिता, फरमाया ए पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जी, ए मक्के दे बड़े बड़े सरदारान, ए बड़े बड़े लीडर किस्म दे चौधरी किस्म दे लोग ये इस्लाम कबूल करते ने कर लैन, नहीं करते ना करन, लेकिन तुहानू किस बात का पाबंद किया जाता है? फरमाया वला ततरुदिल्लज़ीना यदऊना रब्बहुम बिलगदाति वल अशिय्यि युरीदूना वजहहू मा अलैका मिन हिसाबिहिम मिन शैइ व मा मिन हिसाबिका अलैहिम मिन शैइ फततरुदहुम फतकूना मिनज़्ज़ालिमीन। फरमाया तुहाडे कोल आके बैठन वाले ए सिद्दीक अकबर, ए फारूक आजम, ए हजरत उस्मान बिन अफ़्फ़ान, ए हजरत अली हैदर कर्रार, ए तलहा जुबैर, सईद साद, जुबैर बिन अव्वाम, ए सारे सहाबा इकराम रिज़वानुल्लाहि अलैहिम अजमाइन, ए तुहाडे उत्ते अपना माल कुर्बान कर देने वाले, ए तुहाडे वास्ते अपनी जाना दे नजराने पेश कर देने वाले, तुहाडे वास्ते जनाब अपना तन मन धन कुर्बान करने वाले। लेकिन मक्के वालियां दा ये मुतालबा है कि पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जी, जिस वक्त असी तुहाडे कोल आइए इन्हां नूं अपने कोलों उठा दिओ। अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने कि इन्हां लोगां नूं अपने कोलों नहीं जे उठाना, फततरुदहुम फतकूना मिनज़्ज़ालिमीन। फरमाया अगर उन्हां लोगां दी गल्लां दे अंदर आके अपने सहाबा नूं अपने कोलों दूर करोगे, फतकूना मिनज़्ज़ालिमीन, तो जुल्म करोगे। आइए दूसरा मकाम भी सुनते जाना कि जिस वक्त हजरत अब्दुल्ला बिन उम्मे मक्तूम रज़ी अल्लाह तआला अन्हु पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे कोल आंदे ने, हजरत अब्दुल्ला बिन उम्मे मक्तूम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे कोल आके कोई मसला पूछन दा इरादे दे नाल आंदे ने, और इधर जनाब मक्के दे बड़े बड़े चौधरी किस्म दे खांदे पींदे लोग पग बन जनाब चौधरी नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे कोल मौजूद ने। हजरत अब्दुल्ला बिन उम्मे मक्तूम रज़ी अल्लाह तआला अन्हु अखा तो नबीने सहाबी नबी पाक अलैहिस्सलाम दे कोल आए ते आन लगे ते नबी अलैहिस्सलातु वस्सलाम ने दिल ही दिल दे अंदर बुरा महसूस किया कि ए भाई किस वक्त आ गया कि मेरे कोल कोई अफराद बैठे ने, अब्दुल्ला बिन उम्मे मक्तूम मेरे कोल आ गया, कोई आके गल करेगा। अल्लाह रब्बुल इज्जत ने उस वक्त ए अंदाज इख्तियार किया, फरमाया आबासा व तवल्ला अनजा अहुल आमाम वमा युद्रीका लअल्लहु यज़क्का। ए पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जी, ए अल्लाह दे नाल सच्चियां मुहब्बतां करने वाले लोग, तुहाडे वास्ते हर चीज़ दी कुर्बानी देने वाले ए लोग जिस वक्त तुहाडे कोल आ रहे ने, आबासा व तवल्ला, तुसी अपने मत्थे ते त्यूड़ी चढ़ा रहे हो, अपना मुंह मोड़ रहे हो, अनजा अहुल आमाम कि तुहाडे कोल एक नाबीना शख्स आ रहे हैं, तुहानू की पता वमा युद्रीका लअल्लहु यज़क्का। हो सकदा कोई मसला पूछन वास्ते आए, हो सकदा कोई पाकीदगी हासिल करने वास्ते कोई बात पूछन वास्ते आए। फरमाया अल्लाह रब्बुल इज्जत ने भी इस चीज़ नूं ना पसंद कीता कि जेड़े अल्लाह दे नाल मुहब्बतां करने वाले लोग ने, लोगां दी कोई परवाह नहीं करने वाले लोग की आखन के जनाब इस बुत नूं अपने अंदरों तोड़ देने वाले सहाबा इकराम रिज़वानुल्लाहि अलैहिम अजमाइन दे हक दे अंदर रब्बुल आलमीन ने कुरान दियां आयतां नाज़िल कीतियां। अल्लाह अल्लाह हज़रात, अज साडे अंदर भी ये बहुत बड़ी कमी है कि असी ऐसे लोगों नूं अपने करीब नहीं आन देंदे कि जेड़े बेचारे मजदूर तबका माड़े लोग होन, और जनाब जेड़े गरीब गुरबा लोग ने उन्हां दे नाल असी उठना बैठना सलाम दुआ लेना पसंद ही नहीं करते। साडे स्टेटस के खिलाफ है जनाब, असी खांदे पींदे चौधरी किस्म दे बड़े लीडर किस्म दे लोग इन्हां माड़े बंदियां दे नाल असी जनाब हम कलाम होइए, सलाम लईए, ये साडी शान दे अंदर कमी है।
کہ لوگ کی آکھن گے. لوگ چودھری صاحب نو ویکھیا وہ ماڑا جہا بندہ وہ چھان ٹکڑا والی ریڑھی والے بندے دے نال سلام لے رہے ہیں. اللہ اکبر. حضرات اے بت نو اپنے اندروں توڑنا ہے کہ لوگ کی آکھن گے جو مرضی کہن, سانو صرف اور صرف اپنے رب نو راضی کرن دا حکم ہے. اپنے رب نو راضی کر لئیے. اگر ساڈے اندر اے چیز ہی باقی رہی کہ لوگ کی کہن گے اور اللہ رب العزت دی ذات نو اساں ناراض کر لیا, فرمایا ساڈی زندگی دا کوئی فائدہ نہیں. اور اپنی زندگی دے اندر اسی لوگ انتہائی ناکامی دا سامنا کریں گے. آئیے دیکھیے اللہ رب العزت نے قرآن مجید دے اندر انبیاء علیہم السلام دا تذکرہ کیتا. حضرات اگر ساڈے دلوں دے اندر ساڈے دماغاں دے اندر یہ بات موجود ہے کہ اسی اگر فلاں کام کیتا تو لوگ کی آکھن گے, لوگاں دیا گلاں تو بچن واسطے بندہ بڑا چھپدا پھردا ہے. کئی ایسے کام کے جڑے لوگ چھپ کے کردا ہے کہ کتے لوگاں نو پتہ نہ لگ جائے لوگ کی آکھن گے. حالانکہ اچھا کام ہوندا ہے, دین والا کام ہے, شریعت والا کام ہے, اللہ دا حکم نے منیا ہے, رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے دے عمل کیتا ہے, لیکن پھر لوگوں کو چھپن دے, اپنے آپ چھپان دے کہ لوگ کی کہن گے. حضرات اس چیز نو دیکھیے, غور کریے. ساڈے اس معاشرے دے اندر بہت بڑی کمی ہے کہ اللہ دی ذات ناراض ہوئے تے پائے ہوئے لوگ ناراض نہ ہوں. اللہ اکبر. اور لوکی دے باز نہ آئے انبیاء نو گلاں کرن تو لوگاں دی اگر بات کیتی جائے تو انبیاء علیہم السلام نو معافی نہیں ملی. لوگاں نے تو انبیاء اور رسولاں نو اپنی گلاں تو محفوظ نہیں رکھیا. دیکھیے حضرت نوح علیہ السلام جس وقت اللہ دے حکم دے نال اللہ نے حکم دیتا کشتی تیار کرو, حضرت نوح علیہ السلام کشتی تیار کر رہے ہیں تے کشتی انہاں آرام نہ بنا لی والا. ہر آندا جاندہ بندہ حضرت نوح علیہ السلام نو گل کر کے جاندہ ہے کہ بزرگو ایک کشتی چلانی کتھے جے, ایتھے تو نہ کوئی دریا نہ کوئی سمندر, ایک خشکی دے کیری کشتی چلے گی. تمسخر کر دے, مذاق کر دے. اللہ رب العزت نے قرآن دے اندر یہ نقشہ بیان کیتا ہے. تو بات کرن دا مقصد یہ ہے کہ لوگ گلاں کرن تو بعد نہیں آ سکتے, انہاں انبیاء نہیں چھڈیا. فرمایا وَيَصْنَعُ الْفُلْكَ وَكُلَّمَا مَرَّ عَلَيْهِ مَلَأٌ مِّن قَوْمِهِ سَخِرُوا مِنْهُمْ. حضرت نوح علیہ السلام اللہ دے حکم دے نال کشتی تیار پہ کر دینے, کوئی بھی سردار گزردا حضرت نوح علیہ السلام دے نال تمسخر کردا, بات کر کے جاندا, جناب طنز و تشنیع دا شکار کر کے جاندا. نوح علیہ السلام نو جناب پانی دا آندے کہ پانی کتھے آ گیا, ایک کشتی کتھے چلے گی. ادھر دیکھو حضرت شعیب علیہ السلام دین دی دعوت دے رہے ہیں, اپنی قوم دے لوگاں نو توحید بیان کر رہے ہیں, لیکن لوگاں نے انہاں نو بھی تانو تشنیع دا شکار کیتا. ادھر جناب نمازاں دا تانا دتا لوگاں نے, آندے نے قالو یا شعیب اصلاتک تأمرک ان نترک ما یعبد آباؤنا. اے شعیب اے تیریاں جڑیاں نمازاں تو پڑھنا ہے, کیا اے نمازاں تینوں اے ہی حکم دیندیاں نے کہ اسی انہاں ساریاں چیزاں نو چھڈ دئیے کہ جنہ چیزاں دی اے ساڈے آباؤ اجداد پیروی کرتے رہے, جنہ دی پوجا جنہ دی عبادت ساڈے آباؤ اجداد کرتے رہے. حضرات شعیب علیہ السلام نو بھی لوگاں دیاں گلاں سننیاں پیاں. اس واسطے نبی پاک علیہ السلام دی اگر سیرت پڑھیے, صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی سیرت پڑھیے, تو نبی پاک علیہ السلام نے کیریاں گلاں جناب نہیں سنیاں. مکے دے لوگاں نے پاک پیغمبر علیہ السلام دے ہوتے کیڑے الزامات کیڑے برے القاب آپ علیہ السلام دے ہوتے نہیں بولے. کتے جناب ساحر کیا جا رہے ہیں, کتے کاہن کیا جا رہے ہیں, کتے مجنوں کیا جا رہے ہیں, کتے محمد علیہ السلام دی جگہ نبی پاک علیہ السلام نو مذمم کیا جا رہے ہیں. اللہ نبی پاک علیہ السلام نے ہر کڑوی بات نو اپنے دل کے اندر سما لیا, لیکن اللہ رب العزت دی طرف ملنے والا مشن, اللہ دا پیغام, توحید پہنچان والا پیغام, وہ تو ایک قدم بھی پیچھے نہیں ہٹے. لوگ گلاں کرن تو بعد نہیں آندے. اس واسطے حضرات ساڈے اندر
اگر اے بت آج بھی موجود ہے تو ساڈی ناکامی واسطے کوئی چیز رکاوٹ نہیں بن سکتی. اپنے آپ کو ناکامی تو بچائیے. حضرات کی ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت نو تسلیم ضرور کرنے ہاں لیکن انہوں دلوں ہو کے منن واسطے تیار نہیں. کہ نوجوان ہے اگر انہوں آکھیا جائے بھئی داڑھی رکھ لے اور جناب میں لوگاں نو کی آکھاں گا, میرے دوست یار کی کہن گے کہ جناب جوانی دے وچ بڈھے بابے بن گئے ہو. اللہ اللہ. حضرات سنت رسول دے نال محبت کیتی جائے, دل و جان دے نال ہر ایک چیز دی پرواہ نہ کیتی جائے, صرف آپ علیہ الصلوۃ والسلام دی سنت سمجھ کے داری رکھی جائے. آکھیا جائے بھئی شلوار ٹخنے تو اتنے رکھیا کرو. لوگ جناب گلاں کردے نے, لوگاں دی باتاں تو بچن واسطے اپنے ٹخنے ننگے نہیں رکھدا, اپنے اس تہبند نو اپنے ٹخنیاں تو نیچے رکھ دے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیا انہاں دونوں دے اندر حدیث سن دے جانا. سنن نسائی دے اندر حدیث موجود. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اعفوا اللحاد, داڑیاں نو معاف کر دو. وفر اللحاد, داڑیاں نو بڑھاؤ. اے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے. اور اسی طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس بندے واسطے وعید بیان کی تھی. فرمایا ثلاثۃ لا یکلمہم اللہ ولا یزکیہم ولا ینظر الیہم. فرمایا اللہ رب العزت تین قسم دے ایسے بندے نے قیامت دے دن نہ اللہ رب العزت انہاں دے نال کلام کرن گے, نہ نظر رحمت دے نال انہاں دی طرف دیکھن گے, اور نہ انہاں نو گناہاں تو پاک کرن گے. وَلَهُمْ عَذَابٌ علیم, انہاں واسطے دردناک قسم دا عذاب ہے. انہاں وچوں ایک بندہ او مجرم ہے وَالْمُسْبِلُ إِذَارَهُ, اپنے ازار نو ٹخنیاں تو نیچے لٹکان والا. حضرات یہ کوئی بڑی فخر والی گل نہیں. اس واضح طور تے اسی لوگاں نو راضی کرن واسطے, لوگاں دیاں گلاں تو اپنے آپ نو بچان واسطے اے سنت دی مخالفت کر رہے ہیں. لمحہ فکریہ ہے. جس نبی دا کلمہ پڑھیا ہے اس نبی دی جناب سنت دی خلاف ورزی کر کے اسی اپنے آپ نو لوگاں دیاں گلاں تو بچا رہے ہیں. اور دوسری طرف کدی نگاہ نہیں گئی, دوسری طرف ساڈا کدی خیال نہیں گیا کہ دیکھو جناب ادھر اللہ دی ناراضگی مول لے آنے ہیں, ادھر نبی پاک علیہ الصلوۃ والسلام اگر ناراض ہو گئے تو اسی کل قیامت دے دن اللہ اور اللہ دے رسول نو کی منہ وہاواں گے. صرف لوگاں تو ڈر کے اپنی نماز نو جناب درست نہیں کر دے. اے جناب میں رفع الیدین کیتا تے لوگ کی آکھن گے, اگر میں نماز دے اندر اچھی آواز نال آمین آکھی تے لوگ کی کہن گے. حضرات اے ساریاں چیزاں چھڈیے, اے ساریاں لوگاں دیاں گلاں ہیں. لوگاں دیاں گلاں دی کوئی پرواہ نہیں کرنی. صرف اور صرف سانو حکم ہے اپنے رب نو راضی کرن دا. اگر ساڈا رب ساڈے تے راضی ہے, دنیا کائنات دی ساریاں طاقتاں تمام لوگ ایک طرف ہو جان, اللہ رب العزت عزت دی ذات اس بندے نو کافی ہے. اس واسطے حضرات اگر لوگاں دیاں گلاں کرنیاں نا پھر اسی دین تے عمل کر بیٹھے ہیں. کنیاں ہی گلاں ایسیاں, کنے اعمال ایسے کہ صرف اور صرف ساڈے واسطے اے چیز رکاوٹ بن جاندی ہے کہ لوگ کی کہن گے. حضرات دیکھو نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کی کچھ نہیں آکھیا گیا, لیکن اللہ رب العزت نے آپ دی شان دے وچ پھر کی آکھیا, قرآن نازل کیتا. اللہ رب العزت فرماندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم. اے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام جی, اے لوگاں دیاں گلاں, اے لوگاں دیاں بکواسات نے. کوئی تانوں ساحر کہہ رہا ہے, کوئی تانوں کاہن کہہ رہا ہے, کوئی جناب مجنوں کہہ رہا ہے, کوئی تانوں جناب برے لفاظ دے نال مذمم کہہ رہا ہے. لیکن اے سونے تسی تے محمد ہو, تسی تے جناب ہمیشہ واسطے تعریفاں کر دتیاں گئیاں تواڈیاں. تانوں تے اللہ نے محمد بنایا صلی اللہ علیہ وسلم. ایک طرف انہاں لوگاں دی بکواسات, فرمایا نہ تسی اپنے رب دے فضل دے نال نہ مجنوں, تانوں اللہ رب العزت نے جناب ہر قسم دی حکمت و دانائی عطا کیتی ہے. تواڈے واسطے ایسا اجر عظیم اللہ نے تیار کیتا ہے جڑا کدی ختم نہیں ہوئے گا. اور تانوں اللہ نے ایسا اخلاق عطا فرمایا جڑا کائنات دا کوئی بھی فرد و بشر اس اخلاق دے درجے تک نہیں پہنچ سکتا.
ایسا خلق عظیم اللہ نے عطا فرمایا۔ اس واسطے حضرات دیکھیے ساڈے غمی اور خوشی دے موقع کتنے ہی جناب ایسے معاملات کہ جنہ دے اندر اسی سوچی پئی جانے ہاں اے کم کریے کہ نہ کریے۔ اگر حاجی صاحب نے جناب اے لکھاں کروڑاں دے کاروبار نے لیکن بیٹے دی شادی دے اتے اگر رسم ہنا دے اتے ڈھول دمکا نہ کیتا، گانے نہ بجائے تے لوگ کی کہن گے، ادھر جناب براتیاں دے نال اگے اگے باج بینڈے نہ بجائے تے لوگ کی کہن گے، ادھر جناب لوگاں واسطے لوگاں نو راضی کرن واسطے ہر قسم دا رسم و رواج نو کسے بھی طریقے دے نال فضول خرچی کر کے روپیہ پیسہ لگا کے لوگاں نو راضی کرن واسطے ہر عمل کر لینے ہاں، ہر قدم اٹھا لینے ہاں، بعد دے وچوں پائے اوکھی کیوں نہ ہوئیے وقتی طور تے لوگ تے راضی ہو جاندے نے۔ اور ادھر جناب دوسرا یہ تانا وجد ہے کہ جی باپ فوت ہو گیا ہے تے ہن اولاد دا حق دے بندا ہے نا کہ اسالے ثواب واسطے ختم پاک دا بھی اہتمام ہونا چاہیے۔ اگر کوئی یہ کام نہیں کرتا تو پھر یہ تانا دیتا جاندہ ہے انہاں کو پیسہ ہی کوئی نہیں رہا، یہ انجی کنگلے ہو گئے نے، یہ تانا دیتا جاندہ ہے۔ سچی بات سنانا چاہنا حضرات، جس وقت میرے والد محترم دا انہاں دی وفات ہوئی، اگلے دن کچھ لوگ آئے جمع ہو کے ساڈی رہائش گاہ دے، صرف اور صرف اس نیت دے نال کہ جی ختم پاک دا اہتمام کیتا گیا ہے۔ آخر لوگ جمع ہوئے، ہلکے جے وقت واسطے 10-15 منٹ واسطے قرآن و حدیث دا درس دیتا گیا، تعلیمات سنائیاں گئیاں، قرآن حدیث سنایا گیا، اور اس تو بعد انہوں نے اجازت دے دیتی گئی کہ ٹھیک ہے جی اللہ رب العزت تہاڈا آنا قبول کرے۔ لیکن بعد دے اندر سانو اے تانا سننا پیا کہ جی فلاں آدمی دے گھر والیاں دے کول اور دی آل اولاد دے کول پیسہ ہی کوئی نہیں بچیا کہ جی دے نال او ختم پاک دعا لیندے۔ حضرات سانو کسے قسم دی کوئی گل دی کوئی پرواہ نہیں، لوگ کی کہندے نے کی نہیں کہندے سانو اس بات دا پتہ نہیں۔ ہاں اللہ رب العزت دی ذات دی نافرمانی نہیں ہونی چاہیے، اللہ رب العزت دے رسول دی نافرمانی نہیں ہونی چاہیے۔ لوگ جو مرضی کہن، ایک چھڑ کے ہزار گلاں کرن، لوگاں دی گلاں دی پرواہ نہیں کرنی۔ ہاں اپنے آپ نو ہر ایسے عمل تو بچائیے کہ جس عمل دے کرن دی وجہ تو اللہ یا اللہ دے رسول علیہ السلام ناراض ہون۔ حضرات اگر اللہ اور اللہ دے رسول ناراض نے ساڈی زندگی دا کوئی مقصد نہیں ہے، ساڈی ساری زندگی 60-70 سال دی بالکل بیکار ہے، رائگا ہے۔ اگر انی عمر دے اندر یا اس تو کم عمر دے اندر اگر اسی اپنے رب نو راضی کر لیا ساڈی زندگی دا مقصد حل ہو گیا۔ تو اس واسطے حضرات اللہ رب العزت نے سانو ایک شریعت عطا فرمائی ہے، وہ شریعت کی ہے اللہ دا قرآن ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، اے مطابق اپنی زندگی گزارنی ہے۔ اللہ رب العزت دے کولو دعا ہے کہ اللہ رب العالمین منو بھی تو احباب نو بھی انہاں دونوں چیزاں دے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔